من ہوا ثقلت، جدوں بھی آئے گی قیامت اچانک آئے گی، قیامت نے اچانک آ جانا ہے۔ حتیٰ کہ مفسرین نے اتوں تک لے کے آئے، ایک بندہ ہے قیامت والے دن صبح دے دن دی انہیں گل کیتی ہے، نبی پاک نے دن کی دسیا ہے قیامت دا جمعے دا دن، جمعے دا دن میرے پیغمبر نے دسیا ہے۔ حتیٰ کہ مفسرین نے اتوں تک لے کے آئے جدو جمعے والے دن ہوتا ہے نا، انسان تو علاوہ سورج چڑھن تک، واحد ایک انسان تو علاوہ سورج چڑھن تک ہر چیز دل دے اندر ڈر ہوتا ہے کہ اج قیامت نہ واقع ہو جائے۔ چڑیاں، چرندے، پرند، جانور، ہر چیز مفسرین نے لکھا ہے بغیر انسان تو علاوہ ہر چیز نو خوف ہوتا ہے، ڈر رہی ہوندی ہے، چڑیاں ڈر رہی ہوندیاں نے کہ اج رب دا وعدہ نہ پورا ہو جائے۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا، ذری غور کر دے جانا۔ میرے پیغمبر نے فرمایا ہے کائنات کے لوگوں قیامت اچانک آنی ہے، الا من ہوا ثقلت۔ اللہ اکبر، اللہ جدوں بھی آئے گی اچانک آئے گی، کنی کو اچانک آئے گی۔ ایک بندہ اپنے ڈنگراں دا دودھ چو رہا ہے، اپنے جانور دا دودھ چو رہا ہے، اور دودھ چوندیاں قیامت نے آ جانا ہے، کڑی گھڑی نے آ جانا، اقتربت الساعۃ وانشق القمر۔ اللہ اکبر، اللہ قیامت آ جائے گی، انہیں دودھ چونا ہے لیکن انہوں پین دا موقع نہیں ملیا جانا۔ اللہ اکبر، اللہ دکاندار دکان دے اتے جائے گا، کپڑا کھول دے وی گا لیکن انہوں کپڑا ولیٹن دا ٹائم نہیں ملنا، انی کو جلدی قیامت آ جائے گی۔ ایک بندے نے لقمہ کھانا ہے، لقمہ منہ دے اندر ڈالنا ہے لیکن اندر جان دی انہوں قوت نہیں ملنی، انی کو جلدی قیامت آ جانی ہے۔ یسألونک عن الساعۃ ایان مرساہا قل انما علمها عند ربی، دا علم میرے رب دے کولے، کسے نبی نے قیامت تا نہیں علم رکھیا۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا، ذری غور کر دے جانا۔ تے فرمایا اللہ رب العالمین نے کی فرمایا، قل انما علمها عند اللہ ولکن اکثر الناس لا یعلمون۔ لیکن اکثر لوگ دے اندر اختلاف کر دینے، وہ آندھے نبی خبر دے سکتے نے۔ فرمایا ولیکن اکثر الناس لا یعلمون، اللہ تو علاوہ دی کوئی بھی خبر نہیں دے سکتا ہے، دے اندر اختلاف نہ کریا کرو۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا، ذری غور کر دے جانا۔ اگر اللہ رب العالمین نے میرے پیغمبر نو ایک اور گل دس دیتی ہے، فرمایا قل لا املک لنفسی، قل لا املک لنفسی نفعا ولا ضرا۔ سونیا انہاں کائنات والے لوگاں نو کہہ دیو اگر میں کسے چیز دا مالک ہوندا، اگر میرے کول کوئی اس طرح دی خبر ہوندی، لا املک لنفسی نفعا ولا ضرا، مینوں اپنے نفع دا علم کوئی نہیں، مینوں اپنے نقصان دا علم کوئی نہیں۔ اللہ اکبر، اللہ ایک کون کہہ رہا ہے؟ محمد رسول اللہ نو اللہ رب العالمین نے کیا ہے، فرمایا الا ما شاء اللہ ولو کنت عالم الغیب لاستکثرت من الخیر۔ اگر میرے کول اس طرح دیاں خبراں ہوندیاں تو میں اپنے واسطے ہر خیر والی چیز پسند کر لیندا۔ نبی پاک نے فرمایا اگر مینوں اس جنہ چیزاں دا علم ہوندا تو میں ہر کام دے واسطے، ہر کام دے وچ اپنے سے خیر نو پسند کرتا، میرے تے کوئی تکلیف نہ ہوندی۔ تو مکے والیاں نے میرے نبی نو کیڑی کیڑی تکلیف نہیں دیتی، مکے والیاں نے میرے نبی نو کیڑی کیڑی پریشانی نہیں دیتی۔ پتہ لگیا جڑا قیامت تا علم ہے میرے نبی دے کول دی کوئی بھی خبر نہیں آئی۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا، ذری غور کر دی جانا۔ یسألونک عن الساعۃ ایان مرساہا فیما انت من ذکراہا۔ سورۃ نازعات کی آخری ایت آ گئی نے، فرمایا یسألونک عن الساعۃ ایان مرساہا فیما انت
من ذکراہا الی ربک منتہاہا الی ربک منتہاہا قیامت جنہ بھی علم ہے اس سارے علم دی انتہا رب العالمین تک ہے الی ربک منتہاہا اللہ اکبر اللہ توجہ کر دے جانا ذری غور کر دے جانا اللہ دے قرآن دا تیسرا مقام آ گیا ہے اللہ اکبر صحیح البخاری دی حدیث نا صحیح مسلم دی روایت ہے ایک آن والا آیا ہے میرے پیغمبر دی مجلس سجی ہوئی ہے مسلم شریف دی روایت ہے صحابہ فرماندے نے ایک بندہ آیا ہے سفید کپڑے انہیں پائے نے تے سونی داڑھی ہے دی خوبصورت داڑھی ہے حتیٰ کہ حدیث دے الفاظ ہوندے انہیں داڑھی دے الفاظ ہوندے نے بڑی سونی داڑھی چمک رہی ہے خوبصورت لباس انہیں پایا ہے تو مسجد دی اندر آ کے بہ گیا ہے آن کے میرے پیغمبر دی کول بہ گیا ہے صحابہ فرماندے نے اسی انہوں پہچان دے رہے لیکن سانو پتہ کوئی نہ لگیا اے بندہ مکے دا رہائشی ہے یا نہیں آن کی آندے سونے انج کر کے میرے نبی دے گوڑیاں دے نا گوڑے لا کے بہ گیا ہے میرے نبی دے گوڑے او دی طرف نے انہیں اپنے گوڑے یعنی دو زانوں کے میرے نبی دے کول بہ گیا ہے اپنی ہتھیلیاں میرے نبی دے گوڑیاں دے اتے رکھ لیا نے رکبتین میرے نبی دے گوڑیاں دے اتے رکھ کے میرے نبی دے گھٹنیاں دے اتے رکھ کے تے کی آندا ہے نبی پاک نو فرمایا نبی پاک نو آن کے کہن لگیا مل ایمان سونے ایمان کیے ایک حدیث کے اندر ہوندہ ہے اس حدیث نو بیان کرن لے 5 راوی نے اے 5 حدیثاں یا کتاباں دے اندر حدیث ہوندی ہے تے انہوں آندے نے حدیث جبرائیل ہے یعنی جبرائیل آیا ہے حدیث جبرائیل بڑی مشہور روایت ہے 5 راویاں تو بیان ہوئی ہے حضرت عمر نے بھی بیان کیتی ہے عبداللہ بن عمر نے بھی بیان کیتی ہے عبداللہ بن مسعود نے بھی بیان کیتی ہے ابو ہریرہ نے بھی بیان کیتی ہے حضرت عمر فرماندے نے انج کر کے نبی پاک دے کول آ کے بہ گیا اپنے دونوں ہاتھ میرے نبی دیاں ٹخنے گھٹنیاں تے اوتے رکھ لینے تے میرے نبی نو آن کی آندا ہے الایمان سونیا ایمان کیے تے میرے نبی نے ایمان دیا نشانیاں دسیاں آمن الرسول باللہ و ملائکتہ و کتبہ و رسلہ والیوم الآخر و قدر خیر شرہ میرے پیغمبر نے فرمایا اللہ اکبر اللہ آمنت باللہ اللہ دے اتے ایمان لے آنا اللہ دے اتے ایمان لے آنا دا مانا ہے آمنت باللہ و ملائکتہ او دیا فرشتیاں دے اتے ایمان لے آنا و ملائکتہ و کتبہ او دیا کتاباں دے اتے ایمان لے آنا و رسولہ او دیا رسولاں دے اتے ایمان لے آنا اور او دی تقدیر دے اتے ایمان لے آنا آخرت دے اتے ایمان لے آنا ایمان 5-6 چیزاں دا نام ہے ایمان دے اصول جڑے نے 6 چیزاں دے ہوتے نے پھر انہیں دوسرا سوال کی کیتا جدو نبی پاک نے ایمان دے 6 اصول دس دیتے نا تے نبی پاک نو کہن لگیا صدقتا سونیا چوسی سچ آکھی آئے ایک بندے نو علم ہی نہیں یہ تو کام ہو گیا نا استاد شگرد والا تو نبی پاک نو پھر اگے سوال کی کردہ ہے سونے عمل اسلام اسلام کس چیز نہ ہے تو نبی پاک نے فرمایا بنی الاسلام علی 5 شہادت اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ واقام الصلاۃ وایتاء الزکاۃ والحج وصوم رمضان اسلام دی بنیاد 5 چیزاں تے ایمان دی بنیاد 6 چیزاں تے اللہ اکبر اللہ ایمان 6 چیزاں تے ہو گیا اسلام 5 چیزاں تے ہو گیا تے جدو نبی پاک نے اسلام دیاں گلاں دسیاں تے نبی پاک نو فرمان لگیا صدقتا سونیا سچی آگی آئے تیسرا سوال انہیں کی کیتا ہے فرمایا مل احسان احسان کس چیز دا نام ہے تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا عبادت اس طرح کرنی ہے جس طرح توانو کا انکا تراؤ عبادت اس حساب نال کرنی ہے
گویا کہ تسی اپنے رب نو ویکھ رہے ہو. عبادت اس طرح کرنی ہے انج لگدا ہے کہ تسی اپنے رب نال گلاں کردے ہو. اگر اے نہیں تواڈے دل دے اندر ہوندا انہاں ضرور ہونے چاہیے کہ میرا رب مینوں ویکھ رہا ہے. اے دا نام احسان ہے. اے تین چیزاں نبی پاک نے انہوں دسیاں. اے تین چیزاں پوچھ کے نبی پاک دے کولوں اٹھ کے چلیا تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولوں اٹھ کے جدوں چلیا میرے پیغمبر فرماندے نے انہوں دوبارہ بلاؤ واپس بلاؤ. انج کر کے صحابہ باہر نکلنے نے اس بندے نو ویکھن واسطے باہر نکلے نے. اے بندہ غائب ہو گیا ہے. نبی پاک فرماندے نے میرے صحابہ اے دا پتہ جے کون ہے؟ اللہ دے نبی جی پتہ ہی نہیں لگیا گیا کدھر نو ہے. پتہ نہیں آ گلی دے اندر گیا ہے آ گلی دے اندر گیا کوئی علم نہیں کدھر چلا گیا ہے. میرے پیغمبر نے فرمایا ہے مینوں اج نہیں پتہ لگیا اے دے تو پہلے جدوں ہی جبرائیل آندا سی مینوں پتہ چل جایا کردا سی. اج جبرائیل انسانی شکل دے اندر آیا ہے اس واسطے مینوں اے دا پتہ کوئی نہیں لگیا. اللہ اکبر اللہ پتہ اے گیا ہے. میرے نبی نے کی فرمایا؟ میرے نبی نے فرمایا صحابہ اے جبرائیل سی اے تانوں دین دا علم دین واسطے آیا سی. ہیں اے دا علم کی نکلیا اے دا پتہ کی لگیا؟ پتہ لگیا ہے جبرائیل آیا ہے آ کے ایمان دا پوچھیا ہے. جبرائیل آیا ہے آ کے اسلام دا پوچھیا ہے. جبرائیل آیا ہے آ کے احسان دا پوچھیا ہے. تین سوال کتے نے ایمان کی چیز ہے اسلام کی چیز ہے احسان کی چیز ہے. تین چیزاں دے جواب محمد رسول اللہ نے صحابہ دی مجلس دے وچ دتے نے. پتہ لگیا شریعت او وے جڑی محمد رسول اللہ دی زبان دے اندروں نکلی ہے. اللہ اکبر اللہ. نبی دین دا معاملے دے اندر اپنی مرضی نہ گل نہیں جے کر دے. جبرائیل نو کنے بھیجیا ہے؟ جبرائیل نو اللہ رب العالمین نے بھیجیا ہے. اوہی گل آ کے پوچھیے جڑی نبی پاک نو آندی سی. اللہ اکبر اللہ. توجہ کر دے جانا. تے چوتھا سوال ہے انہیں آن کے کیا ہے. اے تین سوال کرن تو بعد انہیں کیا متسا سونیا قیامت کدوں ہونی ہے؟ نبی پاک نے فرمایا مل مسئول عنہا بأعلم من السائل. جنہ کو تینوں علم ہے انہ کو سوال جنہ سوال کرن والے نو علم ہے انہ جواب دین والے نو علم ہے. اللہ اکبر اللہ. جنہ کو دا علم تو رکھنا ہے انہ کو علم میں رکھنا وا. نبی پاک نے کیا ہے جنہ تینوں علم ہے انہ مینوں بھی علم ہے. تے پھر کہنے لگے اللہ دے نبی جی اے دیاں کوئی نشانیاں دس جو. نبی پاک نے فرمایا ہاں نشانیاں میں دس دینا وا. تشریح نہیں کیتی دینے نہیں دسیا اونی کدوں میں کہیں جونی ہے. نبی پاک نے نشانیاں دس دیتیاں نے. پہلی نشانی چھوٹیاں نشانیاں دی اندروں میرے پیغمبر نے کی دسی ہے. میرے پیغمبر نے فرمایا چھوٹیاں نشانیاں دے اندروں قیامت کی پہلی نشانی ہے وے. میرے پیغمبر نے فرمایا لونڈی اپنی مالکاں نو جان دے وے گی. اے دے تو مراد مفسرین نے کی کیتا ہے جڑی لونڈی ہے نا وہ اپنے مالکاں نو جنم دے وے گی. اے سوال بڑا عجیب و غریب ہے. مالکاں نو لونڈی کس طرح جنے گی؟ مفسرین نے جڑا دا جواب لکھیا ہے لونڈی اپنی مالکاں نو کس طرح جان سکتی ہے؟ کائنات لوگو اے دے تو مفسرین نے اے جواب کڈیا ہے. اے دی تفسیر اس طرح نگی ہے حتیٰ کہ جڑیاں بیٹیاں نے وہ اپنی ماواں دیاں نا فرمان بن جان گیاں. لونڈیاں اپنیاں مالکاں نو جنن گیاں. اے دے تو مراد جڑی مفسرین نے کڈی ہے نا اے دے تو مراد ہے بیٹیاں اپنیاں والدین دیاں انیاں کو نہ فرمان ہو جان گیاں اپنیاں ماواں دیاں نہ فرمانا ہو جان گیاں. چیخ چیخ کے اپنیاں ماواں دے کولوں اس طرح کم کران گیاں جس طرح ماں لونڈی مالکہ اپنی لونڈی دے کولوں کم کران دیئے. اللہ اکبر اللہ. ایک کلمے ایک قیامت یا چھوٹیاں نشانیاں دے اندروں پہلی نشانی ہے اولاد اپنے والدین دی نا فرمان ہو جائے گی. بیٹیاں اپنی ماں دیاں نا فرمان ہو جان گیاں. اللہ اکبر اللہ.
अम्मा ए भी काम करे, अम्मा ए भी काम करे, अम्मा ए भी काम करे। इस तरह समझन गियां जिस तरह अम्मा इन्हां दी नौकरा मेरी नौकरा लगदी है। अल्लाह अकबर। अल्लाह जिहड़े बाप ने और जिहड़े बेटे ने वो अपने बापां दे उत्ते इस तरह हुक्मरानी करनगे कि इन्हां दे जिहड़े बाप ने इन्हां दे गुलाम बन के जिंदगी पे गुजारदे ने। अल्लाह अकबर। अल्लाह तवज्जो कर दे जाना, ए मेरे पैगंबर ने क़यामत दी निशानियां दे अंदरों पहली निशानी बयान की है। अल्लाह अकबर। अल्लाह तवज्जो कर दे जाना, जरी गौर कर दे जाना। ओ करीमा ने ना सावांदा, ए मां बाप की गल आ गई है। ओ करीमा ने ना सावांदा, करीमा ने ना सावांदा, पहला हक दीन दा है, दूजा हक प्यो मां दा वांदा। पहला हक दीन दा है, दूजा हक प्यो मां वांदा। अल्लाह अकबर। अल्लाह तवज्जो कर दे जाना। फिर मेरे पैगंबर ने दूसरी निशानी की बयान की है। मेरे पैगंबर ने दूसरी निशानी बयान की है। फरमाया क़यामत उदों आएगी नंगियां पैरां वाले, नंगियां जिस्मां वाले, बकरियां चराण वाले वड्डियां वड्डियां इमारतां बनाणगे, वड्डियां वड्डियां इमारतां बनाणगे। अल्लाह अकबर। अल्लाह एदे तो मुराद अरब दा गिराना है, एदे तो मुराद मुफस्सिरीन ने की लिखिया है। अरब दे अंदर हमेशा सारे नबियां ने बकरियां चराइयां ने, बकरियां सारे अंबिया ने बकरी चराइयां ने। ते मेरे पैगंबर ने की फरमाया है, जदों बकरियां चराण वाले मुकानात दी अंदर, कोठियां दी अंदर, वड्डियां वड्डियां बिल्डिंगां दी अंदर एक दूसरे दे नाल मुकाबला करनगे, मेरी इमारत एदे नालों खूबसूरत बननी चाहिए, मेरी इमारत एदे नालों खूबसूरत बननी चाहिए। आज वेखो हाल ही है वे, आज हाल ही है वे। अल्लाह अकबर। आज तो 100 साल पीछे टुर जाओ, ये जड़ा दुबई का शहर है, एक 100 साल पीछे चले जाओ तो कोई शह नहीं सी होंदी। आज इमारत इंज बनाइया ने, इमारत आसमाना ना गल्लां पिया कर दिया ने। अल्लाह अकबर। अल्लाह मेरे पैगंबर ने फरमाया क़यामत की दूसरी निशानी, जदों बकरियां चराण वाले कदमां दे अंदर चप्पल नहीं होणगे, जिन जिस्मां तो नंगे आपस दे अंदर है। अल्लाह अकबर। अल्लाह मुकाना दा मुकाबला करनगे। अल्लाह अकबर। अल्लाह तीसरी निशानी मेरे पैगंबर ने की फरमाया है, इल्म उठा दिया जाएगा, जहालत आम हो जाएगी, इल्म उठा दिया जाएगा। सहाबा दे सामने जदों आ गल आई ना ते सहाबा फरमांदे ने, अल्लाह दे नबी जी क्या अल्लाह ने कुरान खो लेना है? फरमाया ना ना, कुरान इसे तरह होएगा, कुरान ते तुहाडे कोल होएगा, लेकिन कुरान सिर्फ नाम दा कुरान होएगा, कुरान दे उत्ते इल्म नहीं होएगा, कुरान दे उत्ते अमल नहीं होएगा। अल्लाह अकबर। अल्लाह हज़रत ज़ियाद बिन लबीद सब कहो रज़ी अल्लाह ताला फरमांदे ने, असी डर के नबी पाक दी गल सुन के फरमाया, सोनिया असी सारे ने कुरान सीखिया है, साडे तो साडे बेटे सीख रहे ने, फिर साडिया बेटियां तो अगे साडियां नस्लां सीख रही ने, क्या वो इस तरह का वक्त हो गया कुरान खत्म हो जाएगा? फरमाया ज़ियाद बिन लबीद तेरी मां तेनू गुम पाए, मैं ते तेनू मक्के दियां समझदारां दे अंदरों समझदार समझदा सां। जी जी अल्लाह दे नबी जी। फरमाया यहूदियां दी किताब यहूदियां दे कोल मौजूद है, लेकिन अमल नहीं पे कर दे। ईसाइयां दी किताब ईसाइयां कोल मौजूद है, लेकिन अमल नहीं पे कर दे। इसी तरह क़यामत नज़दीक है, मुसलमानां दे कोल कुरान ते मौजूद होएगा, लेकिन कुरान दे उत्ते अमल नहीं होएगा, कुरान दे उत्ते अमल नहीं होएगा। अल्लाहु अकबर। अल्लाह अमल खत्म हो जाएगा, सिर्फ नाम दा इल्म रह जाएगा। एक मुराद एवे, अल्लाह ने कुरान नहीं तुहाडे कोलों खोना, अल्लाह ने बुखारी ते नहीं ना तुहाडे कोलों खोनी, अल्लाह ने मुस्लिम ते नहीं ना चुक के ले जानी। सिर्फ की होना है, कुरान तो इल्म, कुरान तो अमल खत्म हो जाएगा। हुण कुरान दे अंदर लिखिया है शराब हराम है, कुरान दे अंदर लिखिया है सूद हराम है, कुरान दे अंदर लिखिया है बेपर्दगी हराम है, कुरान दे अंदर लिखिया है
شراب حرام ہے، ہر کم حرام ہے، لیکن عمل سب دے اتے ہو رہا ہے۔ اللہ اکبر اللہ، اس واسطے آہستہ آہستہ ساریاں چیزاں دا خاتمہ ہو جانا ہے۔ میرے پیغمبر نے فرمایا ہے علم اٹھا دیتا جائے گا وَيُكْسَرُ الجَّهَالَ، جہالت عام ہو جائے گی، حتیٰ کہ جال لوگ جڑے نے ممبران دے وارث بن جان گے، جہل لوگ ممبران دے وارث بن جان گے۔ ہن جڑا ہے نا دین دیاں گلاں ہوندیاں ہی نہیں، تے ادھر سارا جمعہ فلانے دی گل فلانے دی گل، ادھر دیاں ادھر دیاں گلاں نگا کے سارا جمعہ نگانا، نہ قرآن ہے نہ حدیث ہے نہ کوئی اس طرح دی گل ہے، دین آیا دین بیان ہو رہا ہے، لوگ جمعہ پڑھ رہے ہیں، کوئی دین دی گل نہیں، کوئی قرآن دی گل نہیں، کوئی محمد اور رسول اللہ دی گل نہیں، اسی طرح دا سارا جمعہ ننگ جاندا ہے۔ حتیٰ کہ نبی پاک نے فرمایا جڑے جہل لوگ نے بڑیاں بڑیاں کرسیاں دے مالک بن جان گے، قیامت تے نزدیک ہے۔ ہن پوچھیا جی آپ نے کسی ایم پی اے نو، پوچھیا جی ایم این اے نو فلانی حدیث دا ذری ترجمہ کر دیو ہاں والا، قرآن دی آیت دا ترجمہ کر دیو، سورۃ نساء دا ترجمہ کر دیو، وہ انہاں کو کہہ دیا جے سورۃ اخلاص دا ترجمہ کرا لیا جے۔ اللہ اکبر اللہ، توجہ کر دے جانا، میں تک چھوٹی جی ویڈیو ویکھی ہے، اور مین کرسی دے ہوتے بہن والا سورۃ اخلاص دی تلاوت کردا ہے، تے ساری تلاوت سورۃ اخلاص دی غلط کر کے چلا گیا ہے۔ اللہ اکبر اللہ، اے دے تو مراد اے نہیں کہ انہاں نو قرآن نہیں ہوندا، اے نبی پاک دی نشانیاں دی اندروں دسی نشانی ہے۔ اللہ رب العالمین نے میرے پیغمبر نے کی فرمایا ہے، میرے پیغمبر نے فرمایا جہالت عام ہو جائے گی، جہالت انی کو عام ہوئے گی، انی کو جہالت عام ہوئے گی، جہالت آکے جہالت کتے ختم ہوئے گی، جہالت تے ختم ہو جائے گی، جڑے انہاں دے اتے حکمرانیاں کر دینے وہ سارے جہل بن جان گے۔ اللہ اکبر اللہ، توجہ کر دے جانا، ذری غور کر دے جانا۔ پھر میرے پیغمبر نے کی فرمایا ہے آلات موسیقی عام ہو جائے گا، گانا بجانا عام ہو جائے گا۔ ہن گانا بجانا عام ہویا یا نہیں ہویا؟ کنا کو عام ہو گیا گانا، کنا کو عام ہو گیا ہے؟ کوئی اس طرح دا کر الا ماشاءاللہ رہ گیا ہے جس گھر دے اندر ٹی وی نہ پہنچیا ہوئے، جس گھر دے اندر وسیار نہ پہنچیا ہوئے۔ حتیٰ کہ میرے پیغمبر نے فرمایا قیامت نزدیک ہے، جڑا آلات موسیقی ہے انہاں کو عام ہوئے گا، انہاں کو عام ہوئے گا، انہاں کو عام ہوئے گا۔ جس جگہ دے اندر پہنچنا ایدہ ناممکن ہے اتھے بھی پہنچ جائے گا۔ اسی ہزارے دے اندر میں رہن والا ہوں، لوگ پہاڑاں دے ہوتے رہ رہے ہیں جتے بجلی دا انتظام ہی نہیں ہے، انہوں نے پلیٹاں لائیاں نے ٹی وی لا کے ویکھ رہے ہیں، ہر قسم دی ٹی وی چل رہی ہے، ہر قسم دی فلم ویکھی جا رہی ہے۔ میرے پیغمبر دیاں گلاں بالکل سچیاں ثابت ہو گیا نے۔ میرے پیغمبر نے فرمایا ہے آلات موسیقی انہاں کو عام ہو جائے گا، قیامت دن قیامت نزدیک علامات موسیقی انی کو عام ہو جائے گی، جتنا ممکن ہے اتھے بھی ممکن ہو جائے گی۔ اللہ اکبر اللہ، گھر گھر دے اندر گانے دا شور ہے، گھر گھر دے اندر ٹی وی چل رہا ہے، گھر گھر دے اندر گانے دیاں آواز آ رہی نے۔ اللہ اکبر اللہ، غور کر کے ویکھ لے آیا جو قرآن ہے، رب نو جو پسند ہے وہ دین اسلام ہے۔ غور کر کے ویکھ لو آیا جو قرآن ہے، رب نو جو پسند ہے وہ دین اسلام ہے۔ اج پرا دا نہیں، پتر پیو ماں دا نہیں، شرم مصطفیٰ دا نہیں، خوف کچھ خدا دا نہیں۔ اج پرا دا نہیں، شرم مصطفیٰ دا نہیں، خوف کچھ خدا دا نہیں، شرم مصطفیٰ دا نہیں۔ اپنی تھان تے ہر بشر بنیا نہ تو خان ہے، رب نو جو پسند ہے وہ دولت ایمان ہے، رب نو جو پسند ہے وہ دولت ایمان ہے۔ بے حیائی بے شرمی دا دور ہے، گھراں دے وچ فلماں ڈرامیاں دا شور ہے۔ بے حیائی بے پردگی دا دور ہے، گھراں دے وچ فلماں ڈرامیاں دا شور ہے۔ کدی اے بھی سوچ آئی تی جو گھر جوان ہے،
پسندی ہے وہ دین اسلام ہے۔ اللہ اکبر اللہ کراں دے اندر گانیاں دیاں آواز آن گیاں، گانا انہاں کو عام ہو جائے گا۔ قیامت دیاں نشانیاں دے اندروں نشانی ہے، اگلی نشانی جڑی میرے پیغمبر نے بیان کیتی ہے وہ اس وقت بھی ساڈے اندر پائی جاندی ہے۔ ہون جمعے دے دوران میرے پیغمبر نے فرمایا لوگ مسجداں بنان گے، مسجداں بنان کے مسجداں دے اوتے فخر کرنا شروع کر دین گے۔ اے قیامت کی نشانیاں دے اندروں نشانی ہیں، حوالے دا ذمہ دار اللہ دی خاص توفیق دے نال ہے۔ لوگ مسجداں بنان گے، مسجداں بنان کے انہاں دے اوتے فخر کرنا شروع کر دین گے۔ مسجداں ایک دوسری تو خوبصورت بنائیاں جان گیاں، مسجداں خوبصورت ہون گیاں، لیکن انہاں دے اندر نمازی نظر نہیں آئے گا۔ نمازی انہاں دے اندر نظر نہیں آن گے، نمازی نظر نہیں جی ہوندے۔ اللہ اکبر اللہ، توجہ کر دے جانا، ذری غور کر دے جانا۔ اس دنیا دے اوتے جننے بھی مذہب نے، یہودیاں دا اپنا مذہب ہے، عیسائیاں دا اپنا مذہب ہے، مجوسیاں دا اپنا مذہب ہے، سکھاں دا اپنا مذہب ہے۔ میرا اے عنوان میں نہیں بیان کردا انہاں دی عبادت دا طریقہ کس طرح دا طریقہ ہے، گل کرن دا مقصد ہے جننے بھی مذہب نے، ہر مذہب والا اپنی عبادت دے وقت اپنی عبادت خانے دے وچ نظر آندا ہے۔ واحد ایک مسلمان ہے جڑا اپنی عبادت دے وقت بازاراں دے وچ نظر آندا ہے۔ اللہ اکبر اللہ، میرے پیغمبر نے فرمایا ہے مسجداں بنا کے لوگ مسجداں دے اوتے فخر کرنا شروع کر دین گے، مسجداں دے اوتے فخر ہوئے گا، اور ایک دوسرے نال لوگ ریسا لان گے ساڈی مسجد سونی ہونی چاہیے۔ اللہ اکبر اللہ، توجہ کر دے جانا، ذری غور کر دے جانا۔ میرے پیغمبر نے جڑی اگلی نشانی بیان کیتی ہے، میرے پیغمبر نے فرمایا ہے لوگ اپنے تو آن والے، اپنے تو پہلے لوگاں نو برا بلا کہن گے۔ ہن ہو رہا ہے انہوں نے کی کیتا، وہ ایویں ہی سن، انہوں نے پتہ ہی کون سی دین دا، اپنے ابا و اجداد دے اوتے طنز کرن گے۔ ابا جی تانوں کی پتہ ہے، آج کل دے لڑکیاں دا یہ کام بن گیا، ابو جی تسی تے ایویں زندگی گزاری ہے، میں سائنس پڑھی ہے، مینوں جڑا پتہ تانوں کی پتہ ہے۔ میرے پیغمبر نے فرمایا ہے اپنے وڈیاں دے چہرے دے اوتے، اپنے وڈیاں دے منہ دے اوتے انہاں نوں بدنام کیتا جائے گا، یعنی اپنے تو پہلے لوگاں دے اوتے طنز کیتا جائے گا، انہاں نوں کسے چیز دا علم کوئی نہیں سی۔ اگے میرے پیغمبر نے جڑی نشانی بیان کیتی ہے، میرے پیغمبر نے فرمایا قتل انہاں کو عام ہو جائے گا، قتل انہاں کو عام ہو جائے گا، قتل انہاں کو عام ہوئے گا۔ اللہ اکبر اللہ، دے قرآن نے کی اعلان کیتا ہے، فرمایا وَمَن يَقْتُلْ مُؤْمِنًا مُتَعَمِّدًا فَجَزَاؤُهُ جَهَنَّمُ، جڑا بندہ جان بوجھ کے ایک جان نو قتل کردا ہے، جان بوجھ کے، وَمَن يَقْتُلْ مُؤْمِنًا، مومن بندے نو قتل کرتا ہے، وَمَن يَقْتُلْ مُؤْمِنًا مُتَعَمِّدًا فَجَزَاؤُهُ جَهَنَّمُ، لیکن اج مسلماناں نو ماریا جا رہا ہے، ثواب سمجھ کے ماریا جا رہا ہے، ثواب سمجھ کے۔ یا کوئی قاری صاحب عجیب و غریب گالی کر دیتی ہے، مسلمانوں نے ثواب سمجھ کے ماریا جا رہا ہے۔ اللہ اکبر اللہ، پوچھ لو تواڈے قاری صاحب بیٹھے نے، اور ٹر جاؤ افغانستان دی طرف، اللہ اکبر اللہ، افغانستان دی طرف ٹر جاؤ، تو انہوں پتہ چل جائے گا انیاں داڑیاں رکھ کے، انیاں داڑیاں رکھ کے بچیاں دیاں گردناں دے اوتے چھریاں چلائیاں جا رہی نے، بچیاں نو قتل کیتا جا رہا ہے، وہ کلمہ گو دے بچے نے۔ اللہ اکبر، انہاں نو آندے نے تفکیری جماعت، تفریقی جماعت ہے۔ اللہ اکبر اللہ، میرے محترم بھائیو، مسلمان آپس دے اندر اننے کو لڑن گے، اننے کو آپس دے اندر جھگڑن گے، ایک دوسرے نو قتل کر کے ثواب سمجھن لگ جان گے۔ اللہ اکبر اللہ، فلسطین دا حال ویکھ لو، مسلماناں دے کنے کو قتل ہو رہا ہے، اوتھے کافر مار رہے نے، اے کلمہ گو نو مار رہے نے، جڑی کلمہ گو دی خاموشی ہے اے انہاں دی مہد بھی کر دی ہے۔ ہاں اج پتہ ہے مسلماناں نو، مسلمان نو قتل کرنا کڈا بڑا جرم ہے۔ وَمَن يَقْتُلْ مُؤْمِنًا مُتَعَمِّدًا فَجَزَاؤُهُ جَهَنَّمُ، جنہیں جان بوجھ کے مسلمان نو قتل کیتا ہے او جہنم دا او دا ٹھکانہ ہی جہنم ہے۔ لیکن مسلمان سارا کچھ ویکھ رہے نے، کوئی
ہر بندہ خاموش، ہر حکمران خاموش. اللہ اکبر. اللہ توجہ کر دے جانا، ذری غور کر دے جانا. اگلی نشانی میرے پیغمبر نے کی بیان کی ہے. میرے پیغمبر نے فرمایا ہے مسلمان یہود و نصارہ دے نقشے قدم تے چلنا شروع کر دین گے. مسلمان یہود و نصارہ نو اپنا آئیڈل بنا لین گے. اللہ اکبر. اللہ مسلمان یہودی و نصارہ دیاں ہر کام نو اپنے واسطے پسند کرنا شروع کر دین گے. اپنے گھر تو شروع کریے. ویکھ تیرے بچے دی جڑی کٹنگے قرآن و حدیث سے مطابق ہے وے یا نہیں. تیرے بچے دا جڑا لباس ہے او تو اپنے بچے دا لباس کیڑا پسند پیا کرنا ہے. میرے پیغمبر نے شلوار قمیض نو پسند کیتا ہے. اسی اپنے بچیاں واسطے کیڑا لباس پسند پہ کرنے آ. ساڈے بچیاں دی کٹن غیر قرآن و حدیث سے خلاف ہے. اللہ اکبر. اللہ ساڈیاں مجلساں جڑیاں نے قرآن و حدیث سے خلاف نے. او کائنات کے لوگوں میرے پیغمبر نے فرمایا ہے مسلمان یہود و نصارہ دے نقشے قدم تے اس طرح چلن گے جس طرح دعا ہتھاں نے آپس دے اندر مل کے برابر ہو جانا ہے. مسلمان تے یہود و نصارہ نے بھی اسی طرح آپس دے اندر برابر ہو جانا ہے. اسی طرح دیا انہاں دے نقشے قدم دے ہوتے چل کے مسلمان بھی یہودیاں والے کام کرنا شروع کر دیں گے. اقبال نے اس طرح ہی آکھیا سی یہ مسلمان ہے جس کو دیکھ کے شرمائے یہود ہے. اقول قولی هذا استغفر اللہ. آخر دعوانا ان الحمد للہ رب العالمین. آمین یا رب العالمین.